بسم اللہ الرحمن الرحیم۔ حاجی محمد رمضان طالب دی کتاب نوری رنگ۔ ارشاد احمد ناصر نے فرید سریکی سنگت دے جڑے چیئرمین ہیں، اے اپنے والد بزرگوار دے ادبی وارث ہیں۔ انہیں دی ساری زندگی جڑی ادبی خدمت ہے انہیں کو انہیں سانبھیا بھی ہے، دنیا تک پہنچایا بھی ہے۔ وہ خود بھی درجن بھر کتاباں چھاپ گئے ہیں، اپنے بھی بننے جا بھی ڈھیر ساریاں چھاپیاں ہیں۔ ہن 2026 دے وچ 304 صفحے دی کتاب نوری رنگ دے نال چھپی ہے۔ او کتاب ہے جن دے وچ مختلف رسالیاں وچ، مختلف کتابچے وچ یا مختلف کتابیں وچ انہاں دا دینی کلام ہا، انہیں سارے کو ارشاد ناصر نے اندے پتر نے اکٹھا کیتے اور نوری رنگ دے نال ان کو چھاپ دیتے۔ اور اے تو اگو سارے کو پتہ ہے جڑی فرید سریکی سنگت ہے، ان دے چیئرمین تو ارشاد ناصر تھی کہ انہوں نے پتر بلا انہیں دا جڑا سجا ہاتھ ہے وہ ہے اپنا صدیق علی شاری، تے جناب مشہور جگ مشہور شاعر عزیز شاید این تنظیم دی وہ کرنے پین سرپرستی کرنے پین۔ یہ کتاب جڑی نوری رنگ چھپی ہے انڈیا ان دے وچ نعتاں بھی شامل ہیں، جڑا 50 دے قریب ہیں، حمدہ بھی ہیں، نوڈا حسینیت اور اہل بیت دے قصیدے منقباتاں وہ بھی 5 ہیں، ان میں صحابہ دا ذکر ہے، تبلیغ ہے۔ ان دے وچ رفن اپنایا گئے وہ غزل طرز بھی ہے، سلام طرز بھی ہے، مسدس بھی ہے، مربع بھی ہے، مقطع بھی ہے، والا فردیات بھی ہیں اور قطعات بھی ہیں، تے یعنی ہر صنف وچ کوشش کی گئی مسدس بھی ہیں چھاپے ونجن۔ ان وچ اخلاقی تعلیم بھی ہے، حدیثاں دے ترجمے بھی ہیں، قرآن دے آیتاں دے ترجمے بھی ہیں جڑے سریکی دے وچ کیتے گئے ہیں۔ ایویں تو نمونے دے طور تے میں تو کو انہیں دی ایک حمد تے کوئی شعر سنوینا وعدن۔ سونا رب رحمان سائیں ہیں سائیاں، مالک جمل جہان ہیں سائیاں، یکتائی ہے ٹھاندی تے کو وحدت دا اعلان ہیں سائیاں، تو ہیں خالق مالک پالک دردیں دا درمان ہیں سائیاں۔ عاشق رسول ہیں، کئی حجاں پڑھی ودے ہیں، مدینے بڑا عرصہ گزاری ودے ہیں۔ انہیں جہاں نعتاں بھی مشہور ہیں، ایک نعت دے کچھ اشعار دیکھو۔ امت دا سہارا ہے سردار مدینے دا، ہر اکھ دا ستارہ ہے مینار مدینے دا، رحمت دا سمندر اچ پیار ٹھاٹھ مریندا ہے، جنت دا نظارہ ہے دربار مدینے دا۔ ایویں اہل بیت نال انہوں بڑا عشق حسینیت دے حوالے نال لکھ دین۔ ذکر حسین دی بقا فکر بطول ہے، ذکر بطول دی بقا فکر رسول ہے، ذکر رسول نال ہے بس ذکر کبریا، طالب انہاں دے ذکر وچ عبادت قبول ہے۔ حسین منصب علی دا وارث، حسین محمد دی دھی دا وارث، حسین آل نبی تے سبت حسین جود و فقی دا وارث۔ الحاج رمضان طالب دی ادبی خدمات نے یاد رکھیاں وے سن، انہیں دی سچی عقیدت عبادت انہیں دی آخرت دا سنبھال ہے۔ این عبادت وچ ارشاد ناصر تے سریکی سنگت اون دے سارے کارکن بھائیوال ہیں۔ محمد تے آل اصحاب تے پڑھدا رہے درود، دوزخ دے وچ نہ بلسی طالب تیرا وجود۔ بہرحال انہیں عوام کو بھی پیغام دیتے چنگے کام کرن، آدن انسانیت دی قدر کرو، بیوہ اتے